بسم اللہ الرحمن الرحیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم فمن حاجک فیہ من بعد ما جاءک من العلم فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. وقال النبي صلى الله عليه وسلم من أذى عليا فقد أذاني. وقال النبي صلى الله عليه وسلم من سب عليا فقد سبني. ہمہ قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات اعلیٰ اور بالا واسطے خاص ہے. درود و سلام امام الانبیاء سید الانبیاء امام اعظم قائد اعظم سرکار دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. آج جس عظیم ہستی دا تذکرہ خیر خلیفہ راشد فاتح خیبر داماد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جناب سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ حضرت علی رضی اللہ تعالی عنہ سب تو پہلے تقریباً 10 سال دی عمر اندر کلمہ پڑھ کے تے مسلمان ہوئے نے. حضرت علی اور حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ یہ دونوں ہی بغیر تحقیق تو مسلمان ہوئے نے. حدیث کے اندر دونوں دا ذکر ہے کہ سب تو پہلے حضرت علی کلمہ پڑھ کے مسلمان ہوئے اور دوسری حدیث اندر بعد موجود ہے کہ حضرت ابو بکر پہلے کلمہ پڑھ کے تے مسلمان ہوئے. یہ دونوں حدیثاں دا درمیانی رستہ محدثین نے یہ نکالے ہے کہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ بچیاں وچوں سب تو پہلے کلمہ پڑھ کے مسلمان ہوئے اور حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ مرداں وچوں نوجواناں وچوں سب تو پہلے کلمہ پڑھ کے مسلمان ہوئے اور عورتاں وچوں ماں جی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ سب تو پہلے کلمہ پڑھ کے تے مسلمان ہوئیاں نے.
حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چاچا زاد بھائی بھی لگتے ہیں۔ ایک یہ بھی رشتہ ہے، ایک صحابی والا رشتہ بھی ہے، ایک اپنی بیٹی نکاح دین والا رشتہ بھی ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پرورش دادا محترم تو بعد ابو طالب نے سنبھالی، اور جدو ابو طالب نے سنبھالی تے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنے گھر دے اندر رکھیا، اور ابو طالب دا بیٹا ہی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے۔ اور ابو طالب دا اصل نام عبد مناف ہے۔ آج تک لوگوں نو بہت گھٹ علم ہے، او دا اصل نام عبد مناف ہے، لیکن مشہور و معروف ابو طالب، اور ابو طالب کلمہ پڑھ کے مسلمان نہیں ہوئے۔ تے انہ دی کاروالی جیڑی سیدنا علی المرتضیٰ دی والدہ محترم ہے، انہ دا نام ہی فاطمہ ہے، او کلمہ پڑھ کے تے مسلمان ہو گئی۔ اللہ دے پیغمبر دی چاچی لگ دی، آپ علیہ السلام دے ہاتھے بیعت کر کے انہیں کلمہ پڑھے ہے، مسلمان ہوئی ہے۔ اور جدو فوت ہوئی نے نبی پاک نے اپنا جیڑا لباس کرتا ہے انہوں اتار کے سیدہ فاطمہ دے گل دے اندر پایا، اور پھر انہوں قبر دے اندر دفن کیتا۔ اور حضرت علی چھوٹے جیسا بچپن تو ہی اللہ دے پاک پیغمبر نے حضرت علی دی پرورش کی تھی، تربیت کی تھی، اور شروع تو ہی حضرت علی نہ بت پرست سن، نہ قبر پرست سن، نہ شرک کرنے والے سن، کیونکہ انہاں دی ابتدائی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پاک دے گھر دے اندروں شروع ہوئی، اور آپ نو امیر المؤمنین بھی حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نو بنایا۔ اس وجہ تو اللہ دا قرآن کہہ رہے ہیں، فرمایا فَمَنْ حَاجَّكَ فِيهِ مِن بَعْدِ مَا جَاءَكَ مِنَ الْعِلْمِ، جدو انہاں لوکاں نے جھگڑا کیتا ہے تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول آ گئے اے یہود و نصارا، تے آپ فرماندے نے فَقُلْ تَعَالَوْا نَدْعُو أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ۔ اے آندے سن عزیر اللہ دا پتر ہے، عیسیٰ اللہ دا پتر ہے۔ آپ فرماندے نے نہیں، اے نہ عیسیٰ اللہ دا پتر ہے تے نہ عزیر اللہ دا پتر ہے۔ اگر تسی اس گل اندر سچے ہو، آ جاؤ اتھے کٹھے ہو جانے ماں، میں بھی اپنی اولاد نو لے آنا، اپنے اہل بیت نو لے آنا، وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ، تسی آپ بھی آ جاؤ، اپنی اولاداں نو بھی لے آؤ، اپنے بیٹیاں نو بھی لے آؤ، اپنیاں بیٹیاں نو بھی لے آؤ، اپنے گھر والیاں نو بھی لے کے آ جاؤ۔ تے آمینہ دے لال علیہ السلام نے میں گل کی دسنا چاہنا، میرے نبی نے جدو اپنے اہل وچوں لوگاں نو بلایا، انہاں دے وچوں سیدنا علی المرتضیٰ نو بلایا رضی اللہ تعالی عنہ۔ میرے نبی نے سیدہ فاطمہ نو بلایا، آپ نے حسن نو بلایا، آپ نے حسین نو بلایا۔ تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے عرشاں والے ربا، اللہم ہاؤلائی اہلی، اللہ آ میرے گھر والے نے، آ میرے
घर वाले ने अल्लाहुम्मा हाउलाई अहली, अल्लाह अली मेरी अहल विचों है, अल्लाह फातिमा मेरी अहल विचों है, अल्लाह हसन ते हुसैन मेरी अहल विचों ने। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जड़ी लड़ी टुरदी आ रही है क़यामत तक चलदी रहेगी, ये सारी दी सारी लड़ी हजरत हसन ते हुसैन विचों चलदी है। उन्हां दी लड़ी विचों क़यामत तक बच्चे पैदा होंदे रहणगे और कल क़यामत वाले दिन इमाम मेहदी हजरत फातिमा दी लड़ी दे विचों ही आउणगे। और लड़ी चलती आ रही है, उन्हां दी लड़ी विचों ही अल्लाह नबी दा खानदान चला रहा है। ते मेरे आका फरमांदे ने इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिजज़ा अहलल बैत। ए अर्शां वाले रब्बा आ मेरे अहले बैत ने, अल्लाह फातिमा मेरी अहले बैत, अल्लाह हसन ते हुसैन मेरे अहले बैत ने, इन्हां दे बाप अली मेरे अहले बैत ने रज़ी अल्लाह तआला अन्हुमा। मेरे नबी ने अपने अहले बैत आखिया असी मुहब्बत करदे हां अली नाल, असी प्यार करने वां अली नाल, असी अकीदत रखदे वां अली नाल। साडे अली दे नाल मुहब्बत साडे ईमान दा जुज़ है, साडे ईमान दा हिस्सा है। प्यारे अली रज़ी अल्लाह तआला अन्हु दे नाल। और ये प्यार दियां गल्लां ने ना, अकीदत दियां गल्लां ने। असी लोग नाम अली दे नाम तो नाम रख देवां, ए फलां दा नाम अली है, फलां बच्चे दा नाम हसन है, फलां बच्चे दा नाम हुसैन है। ये मुहब्बत दी अलामत है ना। असी उन्हां दे मुहब्बत दी वजह तो, उन्हां दे प्यार दी वजह तो, उन्हां नावां तो असी नाम रखने वां। अबू बकर नजर आएगा ते साडे नंदर नजर आएगा, उमर नाम नजर आएगा, साडे खानदान च नजर आएगा, उस्मान नाम नजर आएगा, खानदान च नजर आएगा। इत्थे कई बैठे होणगे जिन्हां ने अपने रिश्तेदारां दे अंदर ये नाम रखे होणगे ते सुने होणगे। अली नाम कईयां ने रखे ने, ये मुहब्बत दा इजहार है, ये प्यार दा इजहार है। और मैं बड़े फखर नाल ये बात आना, साडा खानदान अलहमदुलिल्लाह जाके देखो हर घर दे अंदर उमर नजर आएगा, उस्मान नजर आएगा, अली नजर आएगा। ये नाम आम ने साडे अलहमदुलिल्लाह खानदान अंदर। अबू बकर भी नाम मौजूद है, एक नहीं तीन तीन नाम मौजूद ने, उमर उस्मान अली नाम मौजूद ने। रखिया कर अपने पुत्रां दे नाम इन्हां सहाबा दे नामां दे, क्योंकि साडी अकीदत दा, साडी मुहब्बत दा इत्थों ही पता चलदा है। असी वाकया तानी इन्हां लोकां नाल मुहब्बत ते प्यार करने वां। अल्लाहु अकबर कबीरा। नबी दे सारे अहले बैत अजमत वाले ने, नबी दे अहले बैत शान वाले ने। ओ मैं अहले बैत दा नौकर, मैं नौकर हाँ सहाबा दा, मैं अहले बैत दा नौकर, मैं नौकर हाँ सहाबा दा। ये जन्नती लोग ने सारे, अकीदा हर मुसलमान दा। और मेरे दिल विच मुहब्बत है मुहम्मद दे घराने दी, मेरे दिल विच मुहब्बत है मुहम्मद दे घराने दी।
کراں میں ساری عمراں نوکری اس آشیانے دی علی حسنین تے زہرا آ جملے تے کوئی بھی زبان چپ نہ رہے علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا او سارے لوگ جنتی نے عقیدہ ہر مسلمان دا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جنہیں پیارے علی نو تکلیفاں دیتیاں سمجھو محمد نو تکلیفاں دیتیاں جنہیں پیارے علی نو تانگ کیتا سمجھ لو میں محمد نو تانگ کیتا صلی اللہ علیہ وسلم صحابہ کرام نا ایک دن جھگڑے دی وجہ تو کسی مسئلے دے تحت کٹھے ہو کے آگے حضرت علی دیاں شکایتاں لون واسطے تے میرے آقا علیہ السلام فرماندے نے لا تشکی علیان او منو علی دیاں شکایتاں نہ لایا کرو منو علی دیاں شکایتاں نہ لایا کرو صحابہ تو انہوں میرے نال کوئی شکایت ہے یا رسول اللہ کوئی شکایت نہیں تو آڈے نال کوئی مسئلہ نہیں آپ فرمان دینے اگر میرے نال شکایت نہیں پھر علی نال بھی بولو کوئی شکایت نہیں ہونی چاہیے دی اگر میرے نال پیار کر دیو جے پیارے علی نال پیار کر دیو سمجھ لو محمد نال محبتاں کر دیو اگر علی دیاں شکایتاں لگان دیو سمجھ لو محمد دیاں شکایتاں لگان دیو صلی اللہ علیہ وسلم امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نے اپنی کتاب کے اندر اس بات نو نقل کیتا ہے فرمان دینے ما جا لأحد من اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم من الفضائل ما جا علی علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ حضرت امام احمد بن حنبل دا ایک قول ہے فرماندے نے صحابہ وچوں جزوی فضائل اگر کسے بندے دے بوتے نے تے حضرت علی المرتضیٰ دے نے جزوی فضائل اگر کسے دے زیادہ نے تے بولو کہندے نے علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دینے آمینہ دلال علیہ السلام نے پیارے علی دیاں بچپن تو میرے نبی نے پرورشاں فرمائیاں بچپن تو پرورشاں فرمائیاں پہلے خلیفہ ابو بکر بنے دوسرے خلیفہ پیارے عمر بنے تیسرے خلیفہ عثمان ذو النورین بنے چوتھے خلیفہ سیدنا علی المرتضیٰ بنے رضی اللہ تعالی اور لوگ جدو یہ بات کرتے نہیں مندے نہیں یہ فضائل بیان کرتے نہیں اور انشاءاللہ کرتے رہاں گے انہاں دے متعلق عظمت شان مقام بیان کرتے رہوں گے انشاءاللہ اللہ نے دنیا دے انہاں دی عزت شان ودائی ہے اللہ نے دنیا دے انہاں مقام عطا فرمایا ہے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے دنیا دے اندر زندگی گزارنے والو اے میرا پیارا علی میرے وچوں اے میں علی وچوں میں علی وچوں تے علی بولو بولو میں علی وچوں تے علی میرے وچوئے تی ایک جگہ تے میرے آقا فرمان دینے من کنت مولاہو فعلیان مولا
اور جیدا میں مولا اودا علی مولا جیدا میں مولا اودا علی مولا اسی علی نال محبت کر اور مولا دا مانا یہ بھی بڑی اہم بات سنن والی ہے جدوں رب وال منسوب کرانگے مولا مولا آندے نے رزق دین والے نو مولا آندے نے حاجت روات مشکل کشانو عربی لغت اندر مولا دے کئی معنی نے انہاں دے وچوں ایک معنی اے وے کہ مولا دوست نو آکھیا جاندا ہے مولا محبت کرن والے نو آکھیا جاندا ہے مولا پیار کرن والے نو آکھیا جاندا ہے میرے آقا فرماندے نے من کنت مولاہو فعلیا مولا اور جیدہ میں دوست وہاں اودا علی دوست اور جیدہ میں جیڑا میرے نال محبت کر دائے او پیارے علی المرتضی نال محبت کر دائے رضی اللہ تعالیٰ عنہ آمینہ دلال علیہ السلام نے ایک دن میرے آقا نے ایک سفر دا آغاز فرمایا ایک جنگ دا میرے نبی نے آغاز فرمایا تے آپ فرماندے نے اے پیارے علی آکھو رضی اللہ تعالیٰ عنہ علی تو ساڑے نال نہیں جانا تو مدینے دے اندر ہی رہنا ہے میرے اہل بیت دا خیال رکھنا ہے تے منافق لوگانو گل کرن دا موقع مل گیا کہن لگے جے سانو نبی نہیں لے کے گیا تے علی نو بھی نہیں لے کے گیا جے سانو نہیں لے کے گیا تے علی کڑا گئے نے رضی اللہ تعالیٰ عنہ اے جدو گلاں حضرت علی نے سنیا نا آپ نے جلدی دنال کوڑا نکالیا اور جیڑا بہادر ہوئے نا شجاعت والا لڑائی والا وہ نہیں چاہتا میں گھر بیٹھا رہا تے دوسرے جنگ کر دے رہے اللہ اکبر جلدی نال حضرت علی نے اپنا کوڑا نکالیا اللہ دے نبی دے پیچھے آپ سفر اندر نے جا کے کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تخلفنی فی النسائی والصبیان اللہ دے نبی جی تسی مینوں بچیاں کولے تے بیبیاں کولے چھڑ کے آ گئے ہو آپ فرماندے نے اما ترضی ان تکون بمنزلت ہارون من موسیٰ غیر انہو لا نبی بعدی اے پیارے علی تیرا میرے ہاں او مقام ہے جیڑا موسیٰ دے ہاں ہارون دا مقام ہے حضرت موسیٰ کوہ طور تے گئے ہارون نال لے کے گئے سن حضرت علی آندے نے نہیں کلے گئے نے انہاں نو پیچھے چھٹ کے گئے حالات خراب نہ ہو جان انہاں دا خیال رکھنا ہے اس وجہ تو پیچھے چھٹ کے گئے میرے ہاں تیری منزلت تے میرے ہاں تیرا مقام ایویں ہی ہے جے میں موسیٰ دے ہاں جناب ہارون علیہ السلام دائے پر ہارون نبی سن تے میرے بعد کوئی نبی نہیں آئے گا ہارون پیغمبر سن پر میرے تو بعد کوئی پیغمبر کوئی نہیں اور حضرت علی نبی پاک نال بڑی محبت فرمان دے آپ علی نال بڑا پیار فرمان دے آپ علیہ السلام نا اپنی بیٹی فاطمہ دے گھر تشریف لے آئے کسے مسئلے دے تحت علی دی تے فاطمہ دی ذرا گڑبڑ ہو گئی تے حضرت علی رضی اللہ گھر دے اندر مسئلے بنی جاندے نے اللہ اکبر حضرت علی نے تھوڑا جا ناراضگی دا اظہار کیتا تے جا کے مسجد دے اندر لیٹ گئے تے آپ علیہ السلام فرماندے نے میرے چاچے دا پتر علی کتھے ہوئے سیدہ فاطمہ آندیاں نے مسجد گئے نے تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم آئے نا محبت دا اظہار ویکھیا جے تے آپ علیہ السلام نے ویکھیا پیارے علی زمین تے لیٹے نے تے اس طرح زمین تے لیٹیاں کپڑیاں تے بدن تے مٹی لگی ہے تے میرے آقا علیہ السلام آپ مٹی پھیلاں دے نے تے آپ فرمان دے نے قوم یا ابا تراب
او مٹی والیا تا اٹھ ذرا مٹی والیا حضرت علی آندے نے اے لقب مینوں بڑا ہی پیارا لگدا سی اے لقب اور کوئی بھی مینوں بلاندا سی نا مینوں بڑا اچھا لگدا سی کیونکہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مینوں اے لفظ کہہ کے بلایا قم یا ابا تراب اٹھ مٹی والیا کی گل ہے اٹھ مٹی والیا کا دیاں پریشانیاں نے حضرت علی رضی اللہ تعالی اور میں بات اتھے سمجھانا چاہنا آپ سسر لگ دے سن حضرت علی دے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیٹی نو یہ نہیں کیا کام چوک کے رکھو کیوں تیرے نال لڑ کے گیا آئی ویکھی جائے گی ساڈا حال تے ہو جیا نا کار باپ آ گیا ملن واسطے بیٹی کی بنیا کی ہویا کار والے نو ناراض ہو گیا اسی بھی نہیں جانا چل اپاں بھی چلی گئے اے ساڈے حالات نے کران دے نبی پاک خود اپنے جوائی کولے گئے نے حضرت علی نو اٹھایا تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اور غزوات اندر ویکھو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اگر موقع غزوہ بدر دا آیا تے آمینہ دلال علیہ السلام فرمان دینے ایک پاسے عتبہ شہبہ ولید آئے تے ایک پاسے آمینہ دلال علیہ السلام نے حضرت علی حضرت حمزہ نو تیار فرمایا مد مقابل لڑائی واسطے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے بہادری دے مظاہرے کیتے انہاں کافران دے دو دو ٹکڑے کر کے زمین تے سٹ دیتا اللہ نے پیارے علی نو اینیاں بہادریاں تے شجاعتاں عطا فرمائیاں حضرت علی جس جنگ اندر چلے جان دے اللہ فتح عطا فرما دیندہ کافی دن گزر گئے خیبر دا ایک قلعہ نہیں کافی قلعے نے اور جیڑے صحابہ کرام نے فتح فرمائے سا ایک نہیں کافی زیادہ انہاں دی اندروں ایک کوئی مشہور جڑا لیا جاندہ ہے خیبر دا قلعہ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے فتح کی تھا اس تو علاوہ صحابہ نے بھی اور قلعے بھی فتح فرمائے تے آمینہ دلال علیہ السلام دے صحابان دے نے سونیوں کافی دن ہو گئے نے آ قلعہ فتح نہیں ہو رہا خیبر والا صحابہ کرام تھک چکے نے تے آمینہ دلال علیہ السلام فرمان دے نے صبح انشاءاللہ قلعہ فتح ہوئے گا صبح قلعہ ہن صحابہ چے جرت نہیں سے گل آندے اسی اگے تھکے ٹوٹے وہاں تے اگے تے فتح نہیں ہویا تے ہونی ہوئے گا نا نا اینی جرت آمینہ دلال علیہ السلام دے اگوں کر دے اللہ اکبر او تے تن من دن وارن وارے سن اللہ اکبر اپنیاں جانا پیش کرن والے سن نبی دے ترام اندر آپ دی عزت شان دے اندر اپنا تن من وارن والے میرے آقا علیہ السلام فرمان دے نے صبح انشاءاللہ خیبر دا قلعہ فتح ہوئے گا تے میں جیڑے بندے نو چنڈا عطا کرانگا اللہ او دے ذریعے دے نال خیبر دے قلعے نو فتح فرمائے گا تے او بندہ جیڑا ہوئے گا اللہ تے او دے رسول نال محبت کردہ ہوئے گا تے اللہ تے او دا رسول او دے نال محبت کردہ ہوئے گا صلی اللہ علیہ وسلم رات ننگی صحابہ کرام آندے نے اسی استرابی دی حالت اندر ایک کفیت سی ساڑی اسی اگے تھکے ٹوٹے سانو رات ساری نیندر نہیں آئی ساڑے بچوں پتہ نہیں ہو کیڑا ہے جنہوں چنڈا ملے گا کیونکہ انہوں نے اتنا یقین سے اسی نبی نال محبت کر دیا آپ دے نال پیار کرنے ماں سارے صحابہ اس طرح بھی دی کفیت اندر نے صبح کنو چنڈا ملے گا صبح کنو چنڈا ملے گا تے صبح دا وقت ہو یا میرے آقا فرمان دے نے صفحہ درست فرماؤ آپ جنگ دے جان تو پہلے صفحہ نو درست فرمان دے جدو صفحہ نو درست فرمایا نا تے میرے آقا علیہ السلام فرمان دینے این علی ابن ابی طالب اور بعض نے لکھن والے ہیں لکھے ہے
حضرت عمر نہ میرے نبی دے سامنے چکر لگا رہے ہیں، اللہ دے نبی ہو سکتا ہے مینوں جھنڈا دے دے، پر ذالک فضل اللہ یؤتیہ من یشاء، اللہ جنوں عزت دے علی دے مقام نو عمر حاصل نہیں کر سکتا تے عمر دی عزت نو علی نہیں پہنچ سکتا۔ ابو بکر دی اپنی جگہ تے مقام ہے، عمر دا اپنی جگہ تے، عثمان دا اپنی جگہ تے، علی المرتضی دا اپنی جگہ تے۔ اللہ اکبر اللہ تے آپ فرماندے نے آئین علی ابن ابی طالب، علی نظر نہیں آ رہا توڑے ساریاں وچوں، صحابہ آندے نے وہ جنگ تے جان واسطے جا نہیں سکتے کیونکہ انہاں دی اکھاں وچ درد ہے، تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے انہاں نوں بلایا جائے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آئے، تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے علی کی گالے کا تو نہیں آئے سونیوں اکھاں چ درد ہے، میرے نبی نے اپنا لواب مبارک کٹ کے علی دیاں اکھاں چ پایا، اللہ نے شفاواں عطا کر دتیاں۔ حضرت علی آندے نے میری اکھاں بالکل درست ہو گئی ہیں، درد ختم ہو گئی، تے آپ علیہ السلام نے ایک موقع تے مینوں دعا بھی دیتی، اللہ علی نو صحت دے دے، تندرستی دے دے۔ حضرت علی آندے نے میں بوڑھا ہو گیا، میری سفید داڑھی ہو گئی، میں داڑھی تے مہندی لگاندا سا لیکن میرے جسم چ کدی کمزوری محسوس ہی نہیں ہوئی، کدی کوئی تکلیف درد محسوس ہی نہیں ہویا۔ اللہ دے پاک پیغمبر نے جدوں دی دعا دیتی اور جدوں آپ نو شہید کیتا گیا، فجر دا ٹائم سی، آپ نماز پڑھن واسطے مسجد آ رہے سن، اینی بڑھاپے دی حالت اندر بھی ایتھوں یہ بھی سمجھ ہوندی حضرت علی صحت مند سن۔ انج صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین غزوہ خیبر دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال گئے نے، تے نال آمنہ دے لال علیہ السلام بھی نے، میرے آقا علیہ السلام نو علی آندے نے سونیوں ہن میرے چ طاقتاں آ گئیاں، حضرت علی خود آندے نے اللہ دے نبی جی ہن میں جا کے جنگ کرانگا، مرحب دا قلعہ توڑاں گا۔ آپ فرماندے نے علی محبت نال، نرمی نال، پیار نال جا کے جدوں میدان جنگ وچ چلا جائیں انہاں نوں کہنا لا الہ الا اللہ، سب تو پہلے کیڑی دعوت دینی؟ لا الہ الا اللہ، کلمہ پڑھ کے مسلمان، اگر نہ ہون پھر لڑائی کرنی تے مرحب نو جا کے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آندے نے مرحب کہہ دے لا الہ الا اللہ، مرحب کلمہ پڑھ کے مسلمان ہو جا۔ تے مرحب بڑا غصہ آیا کہ تو کلمہ میں نو پڑھونا ہے، تے مرحب کہن لگا میں او مرحبا اللہ اکبر جنوں خیبر جان دائے، اور جدو میں تلوار کڑ لینا میرے سامنے کوئی کھڑو نہیں سکتا، میں بڑا بہادر ہاں، جنگ جو ہاں۔ تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آندے نے مرحب پھر میں بھی گھٹ کوئی نہیں، میرا نام ہی میری ماں نے حیدر رکھے آئے، کی نام رکھے ہے؟ حیدر۔ حیدر آندے نے جنگ جو شیر نو، تے جدو میں پھر داڑ داواں میرے سامنے بھی کوئی نہیں کھڑا ہوندا۔ اللہ اکبر، کافر نو للکاریا اگر تو بہادری وکھا سکنا ہے تے میرا نام ہی بہادر ہے، میں بھی اٹ دا جواب پتھر نال دینا وا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اور پھر واقعاتاً خیبر دے قلعے نو جناب علی المرتضی نے فتح فرمایا، اللہ نے کامیابیاں عطا فرمائیاں۔ اللہ اکبر کبیرہ، کیڈا سونا لگدا اے نام علی دا، ذرا محبت والے نہیں بولے اچھی آکو، مینوں پتہ ہے تسی بول لیتے ہو، جان کے نہیں بول دے، کیڈا سونا لگدا اے نام علی دا،
کڈا سونا لگدا ہے کڈا پیارا لگدا ہے کڈا اچا لگدا ہے کڈا سونا لگدا ہے کڈا پیارا لگدا ہے کڈا میٹھا لگدا ہے کڈا سونا لگدا ہے نام علی دا کیوں پنگیاں نو مننا ہے غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا چرسی کی جان مقام علی دا پنگی کی جان اکوڑ پی کے آندے نے علی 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 چرس پی کے علی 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 استغفر اللہ انہاں دا نام بگاڑ کے لیندے نے رب ذوالجلال دی قسمیں میں علی دا نام رضی اللہ تعالی عنہم کہہ کے آنا عزت نہ لینا شان نہ لینا مسیطے وڑ کے لینا وضو کر کے لینا ممبر رسول تے چڑھ کے لینا علی عزت والا ہے او دا نام عزت والا ہے او دا نام شان والا ہے چرسی کی جانے مقام علی دا پنگی کی جانے مقام علی دا بس وہابی جانے مقام علی دا آقا علیہ السلام فرماندے نے اے پیارے علی یمن چلے جاؤ قاضی بن کے فیصلے کرن والے تسی یمن دے اندر تشریف لے جاؤ تے حضرت علی آندے نے سونیو میں نو عمر چ چھوٹا ماں میں کیویں فیصلے کرانگا آقا علیہ السلام فرماندے نے اے پیارے علی اللہ تیرے دل نو ہدایت عطا کرے اللہ تیرے دل نو تقویت عطا فرمائے اللہ تینو ہمت حوصلہ عطا فرمائے اللہ آن قریب تینو طاقت قوت عطا کرے گا تو اللہ دے حکم دے نال فیصلے کر سکیں گا تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں ذرا داسی دے وہ ذرا اشارہ ہی کر دیو فیصلہ کرنا کے میں تسی بھی سن لو فیصلہ کے میں کرنا چاہیے آپ فرماندے نے دوما فریقاں دیاں بے کے گلاں سن کے تے پھر فیصلہ کرنا دوما فریقین نو بٹھا لینا دو آپس لڑے نے کوئی روڑا ہے دوما دیاں گلاں سن کے فیصلہ کرنا پہلا گل اے نہیں جی میں تو پہلے دی سن کے تیرا دل کیتا ہے میں فیصلہ کر دے با نہیں فرمایا او دی بھی گل سن او دی بھی سن کے فیصلہ کر اور سانو ہی میں کرنا چاہیے کان دے کچے نہیں بننا چاہیے پکی گل تے فیصلہ کرنا چاہیے دوما فریقین دیاں گلاں سن کے تے فیصلے کرنے چاہیے نے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے حضرت علی نو میرے نبی نے دعاواں دتیاں تے پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں دا اللہ دے نبی نے مینوں دعا دتی ہے آپ نے میرے حق اندر دعا فرمائیے پھر میں فیصلے کرنے والا بہترین قاضی بن گیا ماں اللہ نے پھر میریاں مدداں فرمائیاں نے اور شیر دل علی ہے نمازی علی ہے مجاہد علی ہے بہادر علی ہے رب ذوالجلال دی قسم ہے نبی دی دل دی بہار علی ہے رضی اللہ تعالی عنہ صحابہ دا پیار علی ہے ساڈا پیار علی ہے رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ایک بی بی نے دعوت کی تھی ایک انصاری عورت سی نال صحابہ کرام بھی تشریف فرما دے تے آپ علیہ السلام فرماندے نے ہن جڑا بندہ داخل ہوئے گا یہ جنتی ہے اللہ اکبر حضرت ابو بکر داخل ہوئے صحابہ کرام نے مبارکباد دیتی اللہ دے نبی نے تو انو جنتی آکھے تھوڑی دیر گزری تے عمر آئے آپ فرماندے نے ہون جیڑا بندہ داخل ہوئے گا جنتی ہے انہوں بھی مبارکباد دیتی جدو تیسرے بندے دی واری آئی تے آمینہ دلال علیہ السلام اینجے کھجوران دا گوشہ سی آپ کھجوران دے گوشے دے وچوں نہ باہر دیکھ رہے لیٹا شیٹان دا انتظام تے نہیں ہوندہ سی ایک بندہ آ رہا تے آپ علیہ السلام فرمان دینے اللہم ان شئتا جالتو علیین
اللہ جڑا بندہ آ رہا ہے انہوں علی بنا دے، اے بھی جنتی ہے۔ اللہ جڑا آ رہا ہے بھی جنتی ہے تے انہوں علی بنا دے۔ اللہ اگر تو چاہنا ہے، اللہم ان شیطا، اے عرشاں والے اگر تو چاہنا ہے جعلتہ علیا، انہوں علی بنا دے۔ تے صحابہ اکرام بیان کر دینے فدخل علی، جناب علی اندر داخل ہو گئے، اور اسی ویکھے علی داخل ہوئے نے جنہوں اللہ دے نبی نے جنت دی بشارت دیتی ہے۔ آپ علیہ السلام نے فرمایا سی علی تیری وجہ تو 2 گروہ جہنم دے اندر جان لگے۔ اللہ اکبر، کتنے حساس نے پیارے علی رضی اللہ تعالیٰ۔ فرمایا حضرت علی دا خود بھی قول ہے میری وجہ تو اللہ 2 گروہاں نو جہنم سے سٹے گا، ایک خارجیاں دا تے دوسرا رافضیاں دا۔ فرمایا ایک وہ گروہ ہے گا جڑا میری شان نو ودائے گا، اینی ودائے گا کہ مینوں رب ہی بنا دے گا۔ اج ویکھ لو معاشرے میں مولا علی، علی حاجت روا استغفر اللہ، علی مشکل کشا، علی گنج بخش، علی سب کچھ کرنا، یہ شان وداؤن والی گل نہیں ہے۔ اینی ودائی غلو کیتا میری شان اندر کے رب دے برابر کر چھڑیا۔ فرمائے ایک وہ گروہ جہنم چ جائے گا، اور دوسرا جیڑا میری شان نو کٹائے گا، مینوں گالی نکالے گا، خارجی لوگ مینوں برا پڑھا کہن گے۔ اور آقا علیہ السلام نے فرمایا سی پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ او خارجی لوگ تیرے دور اندر نکلن گے جیڑے تیرے خلاف ہون گے، تینوں گالیاں نکالن گے۔ آپ فرماندے نے انہاں دے وچوں ایک ایسا بندہ سیاہ فام ہوئے گا اور او دا ایک بازو نہیں ہوئے گا، جیڑا ایک ہوئے گا او دا سیر والا جیڑا حصہ ہے شروع والا عورت دے پستان دی طرح ہوئے گا۔ انشانی نبی پاک نے خارجی دی دسی، اور دورہ خلافت دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں خارجیاں دا کلا کما فرمایا، تے جدو کلا کما کیتا نا لاشاں دے ڈھیر لا دیتے، تے حضرت علی فرمان لگے انہاں دے وچوں او بندہ لبو جے دی نشانی نبی پاک نے دسی سی صلی اللہ علیہ وسلم۔ ہن صحابہ نے ویکھیا لاشاں اورا پرا کیتیاں، او بندہ نہ لبیا، فرمایا پھر لبو، پھر نہ لبیا، فرمایا پھر لبو۔ تہاڈی گل جھوٹی ہو سکتی ہے، جنہیں مینوں آکھیا او دی گل جھوٹی نہیں ہو سکتی۔ حضرت علی خود گئے، لاشاں نو اٹھایا، چک چک کے پرا سٹیا، نیچیوں وہی بندہ نکلیا جیدی پیشین گوئی آمنہ دے نال نے دیتی سی۔ تے حضرت علی خوشی دے نال آندے نے صدق اللہ، اللہ نے سچا کیا ہے، و صدق رسول اللہ، تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بھی سچا کیا ہے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی تے بڑا ایمان رکھن والا اور پختہ ایمان، اتنا زیادہ حضرت حاتم بن بلتا رضی اللہ تعالیٰ عنہ نے ایک خط لکھیا، خط دی اندر یہ بات لکھی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فتح موقع تے انہیں خط لکھیا سی، مخبری کی تھی اللہ دے نبی دی کہ آپ تیاری کر رہے نے، کنے صحابہ نے، کنے کوڑے نے، جنگ دی صورتحال حضرت حاتم بن بلتا نے کفار مکہ نو بھیجی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس طرح تیاری فرما رہے ہیں۔ اور جدوں یہ بات لکھ کے انہیں بھیجی نا ایک عورت دے ہاتھ اندر، تے اللہ نے آمینہ دے لال علیہ السلام تے وہی نازل کر کے آپ نو مطلع کیتا، آپ نو خبر دیتی سونیوں تواڈی خبر مکیوں چل گئی ہے، ایک عورت فلان جگہ تے روزہ خاک نامی جگہ تے پہنچ چکی ہے، او دے کوڑے ایک خط ہے جے دے اندر تواڈی مخبری لکھی ہوئی ہے۔ تے میرے آقا فرماندے نے آئے علی کتے وے یا رسول اللہ لبیک میں حاضر ہاں، آپ فرماندے نے نال ایک صحابی نو لے جاؤ، روزہ خاک نامی جگہ تے پہنچو، ایک عورت جا رہی ہے او دے کوڑے کھاتے تے لے کے آؤ۔ ہن حضرت علی گئے
نال ایک صحابی رسول گئے واقعہ تھا نہیں بی بی اتھے ہی روزہ خاک نامی جگہ تے پکڑ لئی جا کے حضرت علی فرماندے نے خط نکال دے جڑا تیرے کول ہے کہنے لگی کوئی خط نہیں فرمایا خط نکال دے باہر فرمایا کوئی خط نہیں حضرت علی نے ڈرایا تمکایا فرمایا تو جھوٹ بول سکتی ہیں جنہیں مینوں بھیجیا جھوٹ نہیں بول سکتا اتنا یقین ہے میرے نبی تے اتنا ایمان ہے پختہ ایمان اللہ اکبر تے فرمایا انہیں اپنی میڈیا دے اندر ہونا پچھوں نکال کے وہ خط پیش کر دیتا اللہ اکبر اور واقعتاً یہ بات سچ ثابت ہوئی او دے کولی خط موجود سی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جدو دورہ خلافت تے اپنی مسند تے آئے نا تے آپ نے ایک بندے نو بلایا آپ فرماندے نے میں تینوں حکم دینا ایک کام تے مامور کرنا جلدی کر جنیاں بھی قبرانے اچیاں انہوں برابر کر دے اچیاں قبراں اساڑے ماشاءاللہ ٹھیر لا چھڑ دیں واہ مٹی پاؤ مردے دے پار پاؤ چنگا رکھ کے حضرت علی فرماندے نے اللہ دے نبی نے منو حکم دیتا سی علی جنیاں بھی پکیاں قبرانے اچیاں قبرانے مزاراں والیاں نے سب گرا دے سب ختم کر دے اور حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندے نے جا جیڑی قبر اچھی نظر آئے انہوں زمین دے برابر کر دے جس جگہ تے تصویر نظر آئے انہوں ختم کر دے کی کر دے مٹا دے اسی عاشقاں علی دے محبت علی دے پیار کرن والے محبت کرن والے اسی تصویران دے بھی شکینہ قبران دے بھی شکینہ تے دعوے دار علی دے ساڑھا کار کوئی ایسا ہے ہی نہیں جیسے کار تصویر نہ دادے پردادے دی لگی ہو گئے بڑے شوق نہ لانے اس کار چ برکت ہی نہیں ہوندی جس کار چ تصویر آ جائے واضح طور تے تصویر لگانا حرام ہے منع اللہ اکبر اللہ حضرت علی فرماندے نے ختم کر دیو مٹا دیو جس کار اندر تصویر بیکھو قبراں برابر کر دیو سنت مطابق آج قبراں نظر آن گیاں تے اہل حدیثاں دیاں نظر آن گیاں کوئی پکی قبر نہیں الحمدللہ اور اسی فخر نہ لانے ہاں قبراں کچیاں میں زمین دے برابر نے اتنیاں زیادہ اونچیاں نہیں اس وجہ تو پکا محبت کرن والا بن پیارے علی نال سچی پیار کرن والا بن محبت ہی انہوں آندے نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی بات نو منیا جائے انہاں دے ایمان لے آندہ جائے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے بڑیاں عزتاں تے شانہ عطا فرمائیاں نے آمینہ دلال علیہ السلام دا پیارا دماد علی انہیں حیا والا انہیں شرم والا ایک مسئلہ پیش آیا مزی والا خود پوچھن نہیں گئے کیونکہ نبی پاک دا دماد لگ دے آپ فرما دینے ایک صحابی نو آن دینے جب میں مسئلہ نہیں پوچھنا تو نبی کو پوچھ گیا اللہ اتنا شرم و حیا اور اظہار حق اتنا زیادہ ایک بندہ کہنے لگا علی جی مینوں گالتے سناؤ کوئی ایسی جیڑی اللہ دے نبی نے تواڈے نال خفیہ کیتی ہوئے آپ غصے چ آ گئے آپ فرمان لگے ایسی گل ہے ہی کوئی نہیں جیڑی نبی نے مینوں کلے نو دسی ہوئے صحابہ نو نہ دسی ہوئے دین دے معاملے اندر آپ نے ہر ایک نو بات واضح کر کے دسیے اللہ اکبر اللہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سانو انہاں نال سچا پیار کرو گے نا انشاءاللہ جے میں انہوں نے حکم دیتا زندگی گزار کے بخائی اور دے مطابق اللہ زندگی گزارن دی توفیق عطا فرمائے وقت ہو چکے ہے انشاءاللہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دی شان عزت مقام تے اگلا جمعہ ہوئے گا سبحان ربک رب العزت عما یصفون سلام علی المرسلین والحمدللہ